اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ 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 نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل متاع الدنيا قليل صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا إله إلا الله محمد رسول الله قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اور اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم تے بے شمار درود و سلام تو بعد قابل صد احترام معزز آمین عرض ہے اللہ سونے قرآن حکیم دی سورہ نساء دی 77ویں آیت پاک فرمایا کہ آپ فرما دے دنیا دا ساز و سامان بہت ہی تھوڑا ہے۔ اللہ سونا چونکہ اپنے بندیاں تے بڑا مہربان ہے تے اللہ سونا یہ چاہتا ہے کہ ہر انسان اپنے مقصد حیات حاصل کرے جس مقصد واسطے انہوں پیدا کیتا ہے۔ کائنات دی ہر چیز انسان واسطے، انسان اللہ سونے اپنے عرفان واسطے، اپنی محبت واسطے، اپنی اطاعت واسطے، اپنے دیدار واسطے پیدا کیتا ہے۔ تے اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نے ساڑھے واسطے قرآن حکیم بھیجے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی معرفت ہے، وہ زندہ کتاب ہے جتے عمل کر کے انسان اپنا مقصد حیات حاصل کر سکتا ہے۔ قرآن حکیم و زندہ کتاب ہے جڑے دنیا جہان دے دکھاں دا علاج ہے، دنیا دے ہر مسئلے دا حل ہے، اور اس مکمل رہنمائی زندگی دے ہر شعبے دی رکھی ہوئی ہے، خواہ ظاہری ہوئے، باطنی ہوئے، انفرادی ہوئے، اجتماعی ہوئے، بین الاقوامی ہوئے۔ لیکن قرآن کریم دی عمل اویں کرنا جی اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم کیتا ہے۔ اس واسطے اگر کوئی کامیابی چاہتا ہے، اپنا مقصد حیات حاصل کرنا چاہتا ہے، تو چاہیے قرآن و سنت اور فقہ دا علم، صحیح العقیدہ، زندہ دل، مردہ نفس، متقی، حسینی علماء مشائخ کو قرآن و سنت فقہ دا علم حاصل کرے، دی روح دے مطابق تے عمل کرے، اپنے پیر و مرشد کو اپنے دل دے اندر نسبت مع اللہ دی، توحیدی، محمدی اپلیکیشن اپنے دل چ ڈاؤن لوڈ کرائے، القاء کروائے، تاکہ قلب دا تعلق اللہ سونے نہ ہو جائے، نبی پاک نہ ہو جائے، اور اپنے پیر و مرشد دی زیر نگرانے انہاں دی صحبت چ رہ کے انعکاسی فیض حاصل کرے، انہاں دی زیر نگرانی مسنون ریاضت و مجاہدات، مراقبات اور اس باقی ولایت کرے، تاکہ انسان اپنے اندر نو صاف کرے، اپنے دل نو پاک کرے، اور تاکہ دی روح جڑی ہے جسم سے نکل کے باطن چ پرواز کرے۔ جی ڈاکٹر علامہ اقبال فرماندے ہیں طائر لاہوتی اس رزق سے موت اچھی جس رزق سے آتی ہے پرواز میں کوتاہی۔ یہ باطنی پرواز حاصل کرے تاکہ انسان روحانی سپرمین بن سکے، روحانی معراج حاصل کر سکے، اور باطن چ پرواز کردے ہیں اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ حاضری دی نعمت حاصل کرے، اور آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نہ حضوری خدا جل شان وچ پہنچ کے دیدار مولا حاصل کرے۔ اور یہ نعمت اللہ سونے دی توفیق اور مدد تو بغیر حاصل نہیں کر سکتا کوئی بھی انسان۔ اس واسطے انسان نے چاہیے راتیں تنہائیاں چ اللہ سونے ہوگے روئے گڑ گڑائے
عاجزی کرے اور مدد طلب کرے، تو جدوں میرا اللہ دیکھے گا کہ واقعی صدق دل نہ راہ مولا دا مسافر بننا چاہتا ہے اور میری بار کا تک رسائی چاہتا ہے، اور نفس و شیطان دنیا تو کلی یعنی قلب نے منہ موڑ لیا ہمیشہ لئی، پھر میرا اللہ انہوں توفیق دندا دی مدد کردا، اور پھر انہوں اپنا مقصد حیات حاصل ہوندا، جہدے بارے قرآن کریم چ رب سنے دسیا الی ربک منتہا، انسان تیری منزل تیرا رب ہے۔ پھر قرآن حکیم چ رب سنے فرمایا والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے ہے ہی جڑے رب سنے نہ ٹوٹ کے پیار کر دے، عشق کر دے، کیونکہ بغیر عشق مولا تو انسان کدے بھی رب دی بارگاہ تک نہیں جا سکتا۔ ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ فرماندے عشق کی ایک جست نے کر دیا قصہ تمام، اس زمین و آسمان کو بے کراں سمجھا تھا میں، جو حدیث پاک چاہ نور و ظلمت 70,000 پردے اللہ اور بندے دے درمیان، اور قرب دے مراتب تائیں طے کر سکتا اگر انسان ایمان دی روح اللہ دی محبت حاصل کرے گا، اور یہ محبت اللہ دے ہاں تائیں قبول ہو، ایمان تائیں قبول ہو اگر انسان قرآن کریم کی رب نے دسیا اپنے حبیب صلی اللہ علیہ وسلم فرمایا کہ حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم انہیں لوگوں دس دے ہو تو اللہ نے محبت کر دے ہو تو پھر میری اتباع کرو، اللہ سونا تو اللہ محبت کرے گا۔ پھر اللہ سونا جب ایک شخص صحیح طرح اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی مطابقت اور پیروی کرے گا، کیونکہ سارا دین اتباع رسول ہے صلی اللہ علیہ وسلم، سارے دکھاں دا علاج، سارے بیماریاں دا علاج، سارے غماں مصیبتاں ٹینشن ڈپریشن دا علاج اتباع رسول صلی اللہ علیہ وسلم ہے۔ لیکن اتباع رسول پوری تائیں حاصل ہوئے گی قرآن و سنت دی روح دے مطابق تائیں عمل کر سکتا اگر انسان فنا نفس حاصل کرے گا، کیونکہ انسان دے اندر ہے یہ نفس امارہ جیڑا ہے یہ دنیا سب تو بڑا فرعون اور شیطان ہے، اور یہ اندر اٹھانیاں خواہشاں جڑیاں انسان نو دنیا دی محبت مبتلا کر دیاں، دنیا طالب بناؤندیاں، دنیا تر رغبت دلاؤندیاں نے۔ اس واسطے رب سونے فرمایا کہ دنیا قلیل ہے دے پیچھے نہ دوڑو، بلکہ رب سونے فرمایا ففروا اللہ، دوڑو اللہ کی طرف، اپنی روح نو اللہ کی طرف دوڑاؤ تاکہ رب سونے دی بارگاہ تک پہنچ سکے۔ جب تک انسان نفس شیطان دنیا اور انہیں پجاری جنہیں طالبان دنیا نے کھو کنے علم والے ہون، کنے بڑے عالم ہون، پروفیسر ہون، انجینئر ہون، سائنسدان ہون، مفتی ہون، اگر دنیا دے طالب ہے تو بڑے خطرناک ہے لوگ، انہاں لوگوں تو بچو، ان دا پرچم ہے بڑا زہریلا۔ جب تک انسان خواہشات لذات شہوات مال مشہوری کرسی شکل خلق جو نہیں نکلتا، انہوں کدے شکل مولا دی نعمت حاصل نہیں ہو سکتی، یہ قلب کدے بھی ذات مولا جو ڈب کے نماز عشق نہیں نیت سکتا، انہوں محویت مولا دی فنا فی توحید دی غرق فی توحید دی نعمت حاصل نہیں ہو سکتی جب تک انسان دنیا دی محبت چ نہیں نکلتا اور نفس دے تے فتح نہیں پاؤندا، اپنے قلب نو پاک نہیں کرتا۔ علامہ اقبال رحمۃ اللہ تائیں فرمایا سی کہ دل پاک نہیں تو پاک ہو سکتا نہیں انسان، ورنہ شیطان کو بھی آتے تھے وضو کے فرائض، کیونکہ جو دل بے حضور ہو گیا مر گیا، جنہیں اقبال فرماندے بے حضوری ہے تیری موت کا راز، زندہ ہے تو بے حضور نہیں، دل مردہ دل نہیں ایسے زندہ کر دوبارہ کہ یہی ہے امتوں کے مرض کون کا چارہ۔ لیکن دل زندہ تائیں ہونا اگر انہوں توحیدی نور نسبت دی نعمت حاصل ہوئے گی، اتباع مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا کمال حاصل ہوئے گا، چلدا پھردا آتی اللہ آتی رسول دی عملی تفسیر بنے گا، اور اپنے نفس کے خلاف جہاد اکبر کرے گا، دنیا تو منہ موڑے گا، اور طالبان دنیا تو منہ موڑ کے سب تو الگ ہو جائے گا۔ جب ڈاکٹر علامہ محمد اقبال رحمۃ اللہ علیہ فرما دے رہے کہ ہر رسم عاشقی الگ سب سے بیٹھنا، بت خانہ بھی حرم بھی کلیسا بھی چھوڑ دے۔ حضور بابل شاہ رحمۃ اللہ علیہ فرما دے چل بولے اتھے چلیے جتھے سارے انے، نہ کوئی ساڑی رمز پچھانے نہ کوئی سانو منے۔ انہیں سب تو الگ ہو کے انسان مصنون ریاضت و مجاہدات کرے،
تو تاں یہ دل چو دنیا دی محبت نکلے گی تو پھر انہوں اللہ سونے دی بارگاہ تک رسائی حاصل ہوئے گی۔ رسالہ غوث اعظم دے اندر لکھیا ہے، حضرت شیخ عبد القادر جیلانی بغدادی رحمت اللہ علیہ فرماندے کہ مینوں اللہ سونے دی بارگاہ چ حاضری دا شرف حاصل ہویا تے رب سونے میں نے فرمایا، اے غوث اعظم جڑا مجاہدے تو محروم رہا انہوں مشاہدے دا رستہ نہیں ملدا۔ پھر آپ فرما دے اسی طرح مینوں اللہ سونے دی بارگاہ ایک دفعہ پھر حاضری دا شرف نصیب ہویا تے اللہ سونے میں نے فرمایا کہ غوث اعظم جڑا مجاہدہ اختیار کرے میرے نال نہ کہ میرے غیر نہ تو انہوں میرا مشاہدہ یا دیدار ہو جاندہ ہے۔ پھر آپ فرما دے اسی طرح میں نے اللہ سونے دی بارگاہ چ حاضری دی نعمت عظمیٰ دولت کبریٰ میسر آئی تے رب سونے میں نے فرمایا کہ غوث اعظم طالبہ لوگوں واسطے مجاہدہ بہت ضروری ہے اور ناگزیر ہے، جس طرح انہاں واسطے میں ناگزیر اور ضروری ہے۔ یعنی جب تک انسان مصنون ریاضت و مجاہدات نہیں کرتا ساری خلق تو منہ نہیں موڑتا اور مصنون مجاہدہ محضیت نال نہیں کرتا تینوں مشاہدہ الہی کدے بھی نصیب نہیں ہوئے گا۔ لیکن یہ نعمت تاں ہی حاصل ہوں گی اگر انسان نفس و شیطان دنیا چوں نکلے گا تے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے طریقے تے نہیں چلدا۔ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ سونے میں نے اخلاق دی تکمیل واسطے بھیجیا۔ سلطان العارفین حضرت بائید بستامی رحمت اللہ علیہ فرماندے نے کہ وہ شخص اللہ سونے دے بہت قریب ہے جڑا خوش اخلاق ہے اور دوجیاں دا بوجھ چکن والا ہے۔ پھر آپ فرماندے نے انسان نو چار چیزاں بلند کر دی ہیں، علم، حلم، کرم اور خوش کلامی۔ پھر آپ فرماندے نے اللہ نو راضی کرو وہ تانوں راضی کر دے گا۔ پھر آپ فرماندے جنوں اللہ سونا مقبول کردا ہے وہ دے اتے ظالم مسلط کر دیندا ہے جڑا انہوں دکھ دیندا ہے۔ پھر آپ فرماندے توکل یہ ہے کہ زندگی نو ایک دن واسطے سمجھے، زندگی نو ایک دن سمجھے اور کل دی فکر نہ کرے۔ پھر آپ فرماندے ہیں نفس کے ایسی چیز ہے جڑی ہمیشہ باطل دی طرف رخ کر دی ہے۔ تے آپ فرماندے ہیں کہ برے اعمال جڑے نے یہ اللہ نہ سری دشمنی دے مترادف نے۔ پھر آپ فرماندے ہیں اگر تہاڈے تے کوئی احسان کرے تو پہلے اللہ دا شکر ادا کرو پھر اس شخص دا، کیونکہ اللہ نے ہی انہوں تہاڈے تے مہربان کیتا ہے۔ آپ فرماندے جڑا شخص کثرت خواہشات دے نال اپنے دل نو مردہ بنائے انہوں لعنت دے کفن چ لپیٹو اور ندامت دی زمین چ دفن کر دے۔ پھر آپ فرماندے نے کہ ذکر کثرت عدد دا نہ نہیں بلکہ حضور بے رغبت دا نہ آیا۔ سبحان اللہ، کیا خوبصورت گل فرمائی آپ نے۔ پھر آپ فرماندے محبت یہ ہے کہ اپنی کثرت نو قلیل اور دوست دی قلت نو کثرت سمجھے۔ پھر آپ فرماندے ہیں کہ ایک عالم یعنی با عمل دی طاقت 1,00,000 جاہلاں تو زیادہ ہے۔ پھر آپ فرماندے ہیں کہ جڑا شخص ساری دنیا چ اپنے تو زیادہ کسی نو خبیث سمجھے وہ متکبر ہے۔ سبحان اللہ۔
ਇਹ ਉਹੀ ਗੱਲ ਆ ਜਿਹਦੀ ਹਜ਼ੂਰ ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ ਖੜੀ ਸ਼ਰੀਫ ਵਾਲਿਆਂ ਫਰਮਾਈ ਆ ਕਿ ਬੁਰੇ ਬੰਦੇ ਨੂੰ ਮੈਂ ਲੱਭਣ ਤੁਰਿਆ ਤੇ ਬੁਰਾ ਲੱਭਾ ਨਾ ਕੋਈ, ਤੇ ਜਦ ਮੈਂ ਅੰਦਰ ਝਾਤੀ ਪਾਈ ਤੇ ਮੇਰੇ ਤੋਂ ਬੁਰਾ ना कोई। यानी आपने फरमाया कि जिक्र कसरत मकसूद नहीं बल्कि हजूर मकसूद है, कि हर लम्हा कल्बन इंसान अल्लाह तरफ मुतवज्जो रहे और याद रखे कि मेरा अल्लाह मैनू देख रहा, ते मुर्दा बन के अल्लाह दे हजूर हाजिर रहे। लेकिन नींद तो ही मिलनी है इंसान को अगर इंसान नफ्सो शैतान दुनिया चो निकलेगा। जब तक इंसान नफ्सो शैतान दुनिया च फसिया होया कदे भी हासिल नहीं कर सकता कोई नेमत। दुनिया एडी गलीज चीज़ है। फतेह रुबानी च लिखा कि हजूर गौसे पाक हजरत शेख अब्दुल कादिर जिलानी बगदादी रहमतुल्लाह अलैह फरमाते ने कि अगर तू दुनिया तो वाकिफ हुंदा तेरा तालब ना बनता कदे भी, कि अगर ये कोई तेरे पास कोल आए तो तेनू मुशक्कत च पावे, अगर चली जाए तो फिर तेनू हैरत दे विच मुबतला कर देवे। फिर आप फरमांदे दुनिया सर तपा हिकमत और अमल है और आखिरत सारी दी सारी कुदरत है। फिर आप फरमांदे ने कि मोमन नू ना इस दुनिया चैन मिलता ना ये साजो समान ना वो इन्हां तो अपना मकसूब लेंदा और अपने दिल ना अल्लाह की तरफ यकसू हो जाता। फिर आप फरमांदे मुअल्लम यानी पीरो मुर्शद, आप फरमांदे मुअल्लम तो हाले ताईं ते तो खुश नहीं होया, यानी तेरा पीर ते तो हाले खुश ही नहीं होया हैगा। और ना तू उहदे नाल बाद बनिया ना उहदे हुक्मां नूं कबूलिया, और तू जाके बैठन लगा मिंबरों और मस्जिद दे उत्ते और सदर नशीन होने लगा। आप फरमाया वाज बढ़ना दुरुस्त नहीं, इथों तक कि तेरी तौहीद अपने पैरों ते खड़ी हो जाए और अल्लाह सोने के सामने जम जाए और तू अपने वजूद दे आंडे तो बाहर निकले आवे। फिर आप फरमांदे ने कि तू ओदा बंदा है जिहदे हथ में तेरी बाग है, अगर तेरी बाग दुनिया दे हथ च है तो तू ओदा बंदा है, अगर तेरी बाग आखिरत दे हक च है तो तू ओदा बंदा है, अगर तेरी बाग अल्लाह सोहणे दे हथ च है तो तू अल्लाह दा बंदा है, अगर तेरी बाग तेरे नफस दे हथ च है तो तू नफस दा बंदा है, और अगर तेरी डोर तेरी ख्वाहिश नफस दे हथ विच है तो तू ओदा ही बंदा है, अगर तेरी बाग मखलूक दे हथ विच है तो तू मखलूक दा बंदा है। फिर अगे आप फरमांदे ने तेरा मकसूम जिहड़ा है ना खा तू रगबत करें या बेरगबत तेरे कोल आके रहेगा। फिर आप फरमांदे तू और सारी दुनिया के बाशिंदे जिहड़े आ मेरे नज़दीक मच्छर और चींटी वर्गे कमज़ोर ने, क्योंकि मैं नफ़ा और नुकसान नू सब अल्लाह तरफों समझना ना कि तुहाडी तरफों। गुलाम और बादशाह दोने मेरे बराबर, मेरे नज़दीक दो बराबर है। हाँ फरमांदे हज़ूर गौसे पाक कि मैंने मेरे वास्ते शाहो गदा बादशाह और रया ये सब मेरे नज़दीक बराबर है। मुकद्दर दा लिखिया हर हालत च मिलेगा, वो हर हालत च पहुँचेगा, जेदा भी जो नसीब है। मेरा लिखिया दूजे नूं नहीं मिलना ते दूजे दा लिखिया मैनू नहीं मिलना।
اس واسطے ذلیل اور رسوا ہونے کی کوئی لوڑ نہیں، دو نمبریاں کرنے کی کوئی ضرورت نہیں۔ انسان نو چاہیے کہ دنیا دی محبت چوں نکلے سارے فساد دی جڑ ہے، تے دنیا دی محبت چ پھسوندا انسان نو یہ نفس امارہ یہ فنا کرنا ضروری ہے، یہ خواہش چوں نکلنا ضروری ہے۔ لیکن انسان تاں ہی نکل سکتا قرآن و سنت دی روح دے مطابق عمل کرے گا۔ اج دی ساری گفتگو دا خلاصہ یہی ہے کہ سانو چاہیے اسی دنیا دی محبت چوں نکل جائے، خواہشات، لذات، شہوات، مال، مشہوری چوں نکل جائیے، کسے سچے اللہ والے دے زیر نگرانی مصنون ریاضت و مجاہدات کریے اور رب سن دی بارگاہ تک رسائی حاصل کریے، کیونکہ یہی انسان دی فطرت ہے، اس سے مقصد واسطے اللہ سونے انہوں پیدا کیتا ہے۔ تے اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں چ دعا ہے کہ اللہ سونے اس تا بڑے حقیر، پر تقصیر، ماڑے، کمزور، کم علم انسان سانو دنیا دی محبت تو بچا، نفس دے شر تو بچا، شیطان دے شر تو بچا، اور قرآن و سنت دی روح دے مطابق عمل کرنے والا بندہ بنا، اپنی دائمی تجلی حضوری عطا فرما، ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرما، قرآن اسلام نو غلبہ عطا فرما، کافراں، منافقاں، دجالیاں اور ساڑے اندر موجود انہاں دے ایجنٹاں دے غلیظ منصوبے ناکام فرما۔ اللہ نبی وارث، اللہ باس، باقی حوث، وما علینا الا البلاغ۔